ماشاءاللہ دوران محفل پیر طریقت رہبر شریعت منبع جود و سخا شہزادہ والا شان پیر سلطان شمس العارفین صاحب، آپ محفل کی زینت بنے، میں آپ کو بانی محضر خوش آمدید کہتا ہوں۔ ایک اعلان سماعت فرمائیں۔ پیر صاحب تشریف لائے ہیں تو مجھے یہ اعلان بھی کرنا تھا۔ رحمت کا سمندر، جیسا کہ آپ سب دوستوں کو پتہ ہے کہ تلگنگ کی سرزمین پر پلاٹ والی مسجد میں ہر سال کی طرح اس سال بھی رحمت کا سمندر، جس کے اندر ضلع چکوال کی تمام آستانے جتنی بھی سجدہ نشین ہیں وہ زینت محفل ہوں گے، اور زیر صدارت قبلہ پیر سلطان شمس العارفین اور زیر نگرانی ملک جمیل احمد اوان صاحب، جس کے اندر ملک پاکستان کے عظیم ثنا خان اپنی حاضری پیش کریں گے۔ خصوصی خطاب حضرت علامہ مفتی جمال الدین بغدادی صاحب اور نعت کاری شہید محمود قادری صاحب، شہزاد حنیف مدنی صاحب، نور سلطان صدیقی صاحب، محمد اعظم قادری صاحب، محمد ثقلین رشید صاحب، محمد زہیب اشرفی صاحب، الحاج شباز قمر فریدی صاحب، محمد رضی نوری صاحب، سلطان عتیق الرحمان صاحب اور دنیا نعت کے اور عظیم ثنا خان اپنی حاضری پیش کریں گے۔ میں نے ایک کلام کے ساتھ قبلہ پیر صاحب کو دعوت دینی ہے۔ قبلہ طارق محمود صدیقی صاحب بھی اسٹیج پہ جلوہ گر ہیں اور قبلہ پیر صاحب بھی جلوہ گر ہیں۔ یہ نیا کلام ہے اور میں نے آپ سے داد لینی ہے۔ قبلہ قمر بھائی نے جو کلام پڑھا، میں اسی کی گرہ میں یہ کلام پڑھ رہا ہوں کہ چند چانن دی چمک ہے چاننا صدیق دا۔ جیڑا بندہ جاگدا پیا ہو کہ سبحان اللہ۔ صداقت ایک صحیفہ ہے جسے صدیق کہتے ہیں، محبت کا وظیفہ ہے جسے صدیق کہتے ہیں، نبی کی نسبتیں ساری بڑی ہی شان والی ہیں، خضر پہلا خلیفہ ہے جسے صدیق کہتے ہیں، اور اگر صدیق سے تیرا تعلق ٹوٹ جائے گا، علی کا ہاتھ سے دامن یقیناً چھوٹ جائے گا۔ توجہ ہے، مہمان اے جا رہے نے تو مہمان ہو رہا بھی رہے نے۔ تو قبلہ پیر صاحب جلے خطاب سننا ہے، جیڑی ساڑی سرزمین دا ذوق ہے، انشاءاللہ تسی اگلے بھی بول جانا ہے تے پچھلے بھی بول جانا ہے۔ کہہ دو سبحان اللہ۔ چند چانن دی چمک ہے چاننا صدیق دا۔ میں اپنا کیتا پڑھدا پیا، جے سمجھ آئے تو پھر سبحان اللہ کہنی ہے، جس تو پہلے کلام سنا تو پھر بھی سبحان اللہ نہیں کہنی۔ چند چانن دی چمک ہے چاننا صدیق دا، حق تے سچ دا جاننا اے جاننا صدیق دا، ہر طرح دے دوستانوں دوستی دا کی پتا، دوستی دا ہے پرانا چھاننا صدیق، دوستی دا ہے پرانا چھاننا صدیق دا، تے فتوے لاون والیا اے منکرا صدیق تے، فتوے لاون والیا اے منکرا صدیق تے، دن قیامت کی کرے گا سامنا صدیق، دن قیامت کی کرے گا سامنا صدیق دا، مصطفیٰ دے نال گوڑی رشتہ داری آپ دی، مصطفیٰ دا ماننا ہے ماننا صدیق دا، تے کون ساحل کون داتا کر گیا واضح خضر، دل ربا دے سر تے چادر تاننا صدیق دا، آل تے اصحاب دی توقیر نہ صدیق دا، آل تے اصحاب دی توقیر نہ صدیق دا، نقش بندی سلسلے دا پیر نہ صدیق، آل تے اصحاب دی توقیر نہ صدیق دا، نقش بندی سلسلے دا پیر نہ صدیق دا، اگر صدیق سے تیرا تعلق ٹوٹ جائے گا، علی کا ہاتھ سے دامن یقیناً چھوٹ جائے گا، خضر صدیق اکبر سے بغاوت نہ کرے کوئی، اگر صدیق روٹھے تو محمد روٹھ، اگر صدیق روٹھے تو محمد روٹھ جائے گا۔ ماشاءاللہ اگر صدیق روٹھے تو محمد روٹھ جائے گا، جو خود منگتے ہیں دنیا دے او کی دے سکتے ہیں دنیا نو، جو خود منگتے ہیں دنیا دے او کی دے سکتے ہیں دنیا نو، تارات سکندر ایک پاسے صدیق دا مرشد ایک پاسے، دن حشر خدا فرماوے گا سب اچیاں شملے والے انو، دن حشر خدا فرماوے گا سب اچیاں شملے والے انو،
ہو جامن نوکر ایک پاسے صدیق تا مرشد ایک پاسے. سمجھ آ رہی کہ کوئی نہیں آ رہی؟ کہہ دو سبحان اللہ. دن حشر خدا فرماوے گا سب اچیا شملے والے انو. دن حشر خدا فرماوے گا سب اچیا شملے والے انو. ہو جامن نوکر ایک پاسے ایک پاسے ایک پاسے صدیق تا مرشد ایک پاسے. قرآن دی نستو آخری کلام اور قبلہ پیر صاحب نے دعوت دینی ہے. قرآن دی نستو ثابت ہے تعظیم صدیق اکبر دی. کوئی دانش ورنہ کر سکے یا ترمیم صدیق اکبر دی. ہے خضر نصاب مودت دا تعلیم صدیق اکبر دی. ہر کلمہ گوتے واجب ہے تعظیم صدیق اکبر دی. ہر کلمہ گوتے واجب ہے تعظیم صدیق اکبر دی. استقبال کرو پیر طریقت رہبر شریعت منبع جود و سخا شہزادہ والا شان پیر شمس العارفین صاحب استانہ علیہ چوکھنڈی شریف. آپ کا خطاب ہوگا اور آپ نے اس طرح استقبال کرنا ہے کہ جس طرح قبلہ پیر صاحب کو ذوق ہے. نعرہ تکبیر جدہ حالوی ہاتھ تھلے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم تاجدار ختم نبوت. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمام آپ محبت نا درود السلام سرکار دی بارگاہ پیش کرو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمتا للعالمین.
الصلاۃ این درود پاک پڑھیا نے تو ٹھڈ پہ گئی کم از کم کو جنیار درود پاک پڑھو درود پاک سرکار تے پڑھو کیونکہ اتھے ساڈا عقیدہ ہے پڑھیا جا رہا تے سرکار سن رہے ہیں اس عقیدے نال پڑھو سستی دا مارے درود کو وال کر کے پڑھو تاکہ پتہ لگے سرکار تے نوکر الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ گونج پوے ایک بار الصلاۃ والسلام علیک یا رحمتا للعالمین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک اجمعین نال کو سنگی سنگ نہ کریے کل نو لاد نہ لائیے تم بہتر بول بولنا ہو دے پاویں توڑے مکے لے جائیے بچے ہنسنا بن دے پاویں موتی چوک چگائیے کوڑے کھو کدی مٹھے نہ حضرت باہو باویں سیمڑا کھنڈ پائیے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا ہم سفیروں باغ میں کوئی دم کا چہے چہا بلبلیں اڑے جائیں گی سونا چمن رہ جائے گا بلبلیں اڑے چمن رہ جائے گا اطلسو کم خواب کی پوشاک پر نازان کو تو اس تنے بے جان
پر آکی کفن رہ جائے گا، اس تن بے جان پر آکی کفن رہ جائے گا، اور نام شاہ نے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہ نے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں اشیر تک نام نشان پنجے تن رہ جائے گا، اشیر تک نام نشان پنجے تن رہ جائے گا، اور جو پڑھے گا صاحب لولاک پر درود، اگر زبان ہے تو محبت نہ کہہ دو سبحان اللہ، یا اللہ تیری تعریف، جو پڑھے گا صاحب لولاک پر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، سب فنا ہو جائیں گے کافی، لیکن اشیر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، مل کے کہہ دو کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نعرے تکبیر، نعرے رسالت، نعرے حیدری، نعرے غوثیہ، دربار عالیہ چکھنی شریف، نعرے سلطانیہ۔ بیدم دو ثنا اللہ تعالیٰ دی ذات واسطے بے پناہ درود اور سلام نبی رحمت نور مجسم جناب حضرت محمد مصطفیٰ احمد کبریاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ میرے اندائی والب الاحترام سامنے دی احتشام، بالخصوص علماء کرام جتنے بھی تشریف لائے نے، حفاظ کرام ساڑھے سران دا تاج نے، اس مسجد خطیب حضرت جناب علامہ مولانا محمد اعظم صاحب دامت برکات ملالیہ، حضرت علامہ مولانا محمد ہارون طاہری صاحب، جتنے بھی حضور علیہ السلام دے غلام اس محفل پاک کے اندر تشریف لے آئے ہو، جناب محترم صوفی طارق صاحب سلامت رکھے اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دی محبت عطا فرمائے،
ماشاءاللہ ساڑھے بھائی وسنال شریف دے بڑا سونا محبت نہ ذکر کر رہے سے دعا ہے اللہ پاک ساڑھے تھے جمع ہونا تو دنیاوی مقصد نہ ہوئے بلکہ اللہ نو راضی کرنا تے او دے محبوب پاک نو راضی کرنا مقصد ہوئے تو ساں حضرات دے علمی چی کے خوبصورت محفل پاک ساڑھے پیارے محترم ملک نوید صاحب ملک شفیق صاحب عتیق صاحب نہ بھائیاں نے اپنے والد مرحوم مغفور جڑے میرے مرشد الاقبال حضور سلطان العارفین برہان الواصلین دے بڑے عاشق سن ملک ضمیر حسین صاحب جانی مرحوم مغفور انہاں دی سال ثواب واسطے منعقد کیتی ہے ساری برادری اور احباب تشریف لے آئے نے دعا ہے اللہ پاک اپنے محبوب دے صدقے کروٹ کروٹ انہاں نو جنت نصیب فرمائے اللہ اپنی ذات دی معرفت اپنے محبوب پاک علیہ السلام دی محبت اصحاب پاک دی محبت اہل بیت پاک دی محبت اولیاء کاملین دی محبت عطا فرمائے تاڑے سامنے سورہ بلد 3واں سپارہ ابتدائی آیات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اللہ نے اعلان فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اے میرے سونے محبوب میں اس شہر دی قسم چاننا ماں اس وجہ تو نہیں کہ شہر دی کوئی ذاتی اہمیت ہے بلکہ بڑیاں شاناں تے بڑیاں عظمتاں انہاں شہران دیاں نہیں لیکن میں قسم اس وجہ تو چاہ رہا کہ سونیاں جتھے تو قدم رنجا فرماؤں نے جتھے تو پیر رکھنے تیرے پیران تھلے مٹی لگے میں نے اس مٹی دی قسم وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ کیونکہ تُسی اتھے حلول پذیر ہوئے ہو تُساں دے قدم لگے نے وَوَالِدٍ وَمَا وَلَدْ سونیاں تیرے والد دی بھی قسمیں تے دنیا تے آن والے آ تیری بھی قسم ہے اللہ اکبر اتھی اختلاف ہویا علماء کرام دا کسی آکھے اللہ نے مکے دی قسم اٹھائی کسی دوست نے آکھے کہ اللہ نے مدینے دی قسم اٹھائی ہے لیکن شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ بڑی سنی مثال پیش کی فرمایا سونے دی انگوٹھی جس ڈبی چوے اس ڈبی نو بڑا لوگ سنبھال کے رکھ دینے جس بکسے چوے انہوں سنبھال کے رکھ دینے جس کمرے سونا یا ہیرے جواہرات انہوں تالا تے بڑا سنبھال کے رکھ دینے اللہ اکبر لیکن جب اس ڈبیا چو سونا کڑ لیا جائے ہیرے کڑ لے جان قیمتی چیز کڑ دیتی جائے تو ڈبی دی کوئی حیثیت نہیں رہن دی اللہ دا محبوب اس کائنات دا جھومر ہے تے زیور ہے جو سونا مکے رہا تے اللہ نے مکے دی قسم چاہی جو سونا مدینے رہا تے رب نے مدینے دی گلیہ دی قسم چاہی کیونکہ اصل یار دی قدمہ دی نسبت ہے کہ مکے دی تھی اپنی شان ہے بیت اللہ ہے آب زمزم میں صفا تے مروہ ہے اللہ اکبر بڑیاں شانہ نے اتھے انبیاء کرام دے مزارات نے کعبۃ اللہ دے اندر اس پورے ایریے دے اندر انبیاء دے بے پناہ مزارات نے آب زمزم دا چشمہ ہے صفا تے مروہ دیا پہاڑیاں نے لیکن اللہ نے فرمایا یہ ساریاں عظمتاں اپنی جگہ تے مگر سونیاں جو تو مکے چومیں تے پیر اس مٹی تے لگے تے مکے دی قسم ہے جو سونیاں تے پیرہ تیری تشریف آوری مدینے ہوئے تے پیر اس مٹی دے لگے تے میں نسبت تیری قدمہ نال جس شہر دی ہو جائے میں اس تھان دی اس جگہ دی قسم چاہتا ہوں اللہ اکبر ماشاءاللہ یہ ملک تسی تھکے ہوئے آج کتنے عرصے بعد تو آڑے گوڑ آیا تسی مرید نصیر سارے اگے آونو تھوڑ جے گیرے بہت آنے پتہ لگے بھائی میں مسلسل سفر ہے چاہتے صبح تک بھی سفر ہے تسی اتھے گران جو اتھو اٹھ کے آئے ہوتے تھکے ہو اللہ اکبر آؤ اللہ دا قرآن پڑھنے ہیں اللہ نے فرمایا سونے جتھے جتھے پیر رکھے میں اس تھان دی قسم چاہتا ہوں سبحان اللہ دا ذکر دی آواز آ جائے اللہ نے اعلان فرمایا اللہ اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد اللہ کریم نے کعبۃ اللہ دیا بڑیاں شانہ دسیاں فرمایا پہلا گھر اللہ دا کعبۃ اللہ ہے الا اول بیت وضع للناس
سے للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ کلام سارے چنگے نے، میں کسی دی بخیلی نہیں کردا، اللہ تعالیٰ معاف فرمائے، لیکن اگے گانے دی طرح تے سنگی لگے اسی تے تسی بھی جم رہے سو، یہ گلاں چھڑ دیو، سنیو قرآن سنیا کرو، کلام سارے ہی چنگے، مگر جتنا سوادی کلام میرے رب دے کسی دا کلام نہیں ہے، سیر نال نہیں ذرا زبان نال بولنا ہے، اللہ دی تعریف۔ یہ نہیں میں تسا سبحان اللہ نہ آکھی تے میں کر نہ سکسا تقریر، یہ روزے دا کم ہے تے رب دی عطا نال ساری گل ہوندی ہے، بندہ کوئی شے نہیں، لیکن ادھروں قرآن پڑھیا جاسی، ادھروں اللہ دا ذکر ہو سی تے رب دے فرشتے بھی خوش ہو کے آکھن کے مالک تیرے بندے بیٹھے نے، تیری یاد وچ بیٹھے نے، رب انہاں دے بھی گناہ معاف فرمائے گا، تے جس مرحوم ضمیر حسین جانی واسطے اصالِ ثواب دی محفل سارے منعقد کیتی ہے، مالک او دی بھی بخشش و مغفرت فرمائے گا۔ اس واسطے قرآن سن کے بولیا کرو۔ اللہ نے فرمایا پہلا گھر میرا مکہ شریف ہے، اِلَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَهُدًى لِلْعَالَمِینَ۔ جتھے اللہ دی بندی بی بی ہاجرہ دوڑ دی رہی ہے اپنے پتر اسماعیل ذبیح اللہ دی پیاس بجاون واسطے، کدی صفا دی پہاڑی دی بی بی جاندیاں نے، کدی مروہ دی پہاڑی تی جاندیاں نے، میری اللہ کریم پانی مل جاوے میں اپنے ننے جے بچے دی پیاس بجھا دے ہاں۔ میرے اللہ نے قرآن جو اس جگہ دا بھی ذکر کیتا ہے، فرمایا کوئی حاجی آئے گا، کوئی عمر واسطے آئے یا حج بیت اللہ کرنا آئے گا، جدو تک صفا تے مروہ دی انہاں پہاڑیاں دے درمیان دوڑ نہیں لگاوے گا، نہ او دا عمرہ قبول ہے نہ او دا حج قبول ہے۔ اللہ نے فرمایا میریاں نشانیاں نے جتھے یاراں دے پیر لگ جاون، اللہ نے اعلان فرمایا اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ۔ اے صفا تے مروہ دیاں پہاڑیاں اللہ دیاں نشانیاں نے، تے جتھے میرے ابراہیم خلیل اللہ دے پیر لگ جاواں۔ اج کل ایک سوشل میڈیا تے آیا ویا انٹرنیشنل حرامی قسم دا بندہ مرزا جیل میں جڑا دا ان بابے کی کر سکتے گل ہوئے تے بغیر دلیل دے، میں آکھیا جتھے اللہ دے پیاریاں دے قدم لگ جاون رب انہاں اپنیاں نشانیاں بنا دینا ہے۔ پوچھو علماء کرام کو کہ جس پتھر تے ابراہیم خلیل اللہ کھلوتے، اللہ نے فرمایا جتھے میرے یار دے پیر لگے قیامت تک اتھے آکے نمازاں پڑھیا کرو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ خیال آیا، اللہ جتھے ابراہیم خلیل اللہ دے پیر لگے اتھے نماز پڑھنی چاہی دیئے، رب نے قرآن بنا کے نازل کر دیتا، فرمایا محبوبہ یہ فاروق اعظم دے دل دی گل نہیں، رب دی بھی رضا ہے، رب دی بھی مرضی ہے۔ اللہ اکبر۔ اس واسطے یار دے یاراں دی شانہ بھی سمجھیاں کرو۔ اللہ نے اعلان فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ جتھے میرے پیارے ابراہیم خلیل اللہ دے قدم لگے نے اس جگہ نو جائے نماز بنا لے۔ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ جتھے میرے یار ابراہیم خلیل اللہ دے پیر لگے، فرمایا اس جگہ نو نماز دی جگہ بڑا۔ اللہ اکبر۔ تے پھر جتھے سرکار دے قدم لگے ہون، اللہ دے یار دے قدم لگے ہون، پھر میں کہوں لاکھا کملی والے
دی راواں تو قربان میں کملی والے دی راواں تو قربان میں سونا جدروں گیا رنگ لیندہ گیا او دی عظمت نو لوکاں نے مننا اسی او تے پتھراں نو کلمے پڑھا دا گیا. اللہ اکبر. امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے سرکار ایک دن مدینے دی گلی چو گزر رہے نے تے صحابہ کرام نال نے تے رون دی آواز آ رہی اور رون والا نظر نہیں آ رہا. صحابہ کرام ایک دوجے وال اشارہ کر دینے کون رو رہی آگے رون والا کتھے میں میرے نبی دی نگاہ پئی فرمایا اے میرے صحابہ اگر تسی آنکھوں تے میں دسا کہ روندہ کون پہ ہے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی اشارے تے کنائے کر کے پوچھنے ہیں رون والا نظر ہی نہیں آ رہا لیکن رون دی آواز نہیں آ رہی. سرکار نے فرمایا اے کوئی انسان نہیں کوئی جانور نہیں مدینے دی گلی جے دو پتھر نے ایک دوجے نو کہہ رہے ہیں جان دیواری یار دے قدمہ نہ تو بوسا لیا گئے آؤں دیو یار دے قدمہ نو چمڑ دی میں نو سعادت حاصل کر لین دے. اللہ اکبر. سامنے زیادت شام اے او محبوب جدے سینے تے قدم آ جائے نا پتھران دے پتھران دے سینے تے جدہ قدم آ جائے تے پتھر بھی خواہش کر دینے کہ میرے ہوتے محبوب دا قدم ٹک جائے جان دیو تیرے تے یار نے قدم دی تلی رکھی ہے آن دیو میں نو یار دے قدمہ دا بوسا لین دی سعادت حاصل کر لین. اور نسبت حضور پاک صلی اللہ علیہ وسلم نالے اللہ اکبر. کئی بندے صحابہ نو بڑا ہلکا لے لیں اور اٹھ کے بکواسات کرن کہ صحابہ فلان تے صحابہ فلان خبردار اگر نالین مکے دے موچی دے بنی بھی جتی اس دی نسبت حضور دے قدم مبارک نہ ہو جائے تو دا نا ہی تبدیل ہو کے رب نے نالین فرما دیتا. اے عام نہیں کیونکہ یار دے قدمہ دی نسبت لگی. اللہ اکبر. میں لوگاں نو تک کے رنگ برنگے رنگ نہ بدل لے کرو اپنا عقیدہ او جڑا 1450 سال تو آ رہا کھرا تے پکا تے سچا اہل سنت و جماعت سنی اوئے جڑا نبی نو بھی رب دا محبوب سمجھدا ہے اللہ دے نبی دی آل نو بھی اکھاں دا تارا تے نبی دے صحابہ نو بھی اپنے ایمان دی جان والدا ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. نعرہ تحقیق کور لازی پورا نعرہ لاؤ نعرہ تکبیر نعرہ لایا کر. اللہ اکبر. تو سامنے زیادت شام توجہ کرو میرے محبوب دے قدمہ نال اگر اس نالین دی نسبت ہو گئی تے اللہ انہوں اتنی شانہ دیندہ جے آسمانہ تو بھی اتے تے عرشاں تو بھی اگے او نالین محبوب دے قدمہ نال لگی ہے تے جا رہی ہے. سبحان اب کہہ رہا کف یا محمد میری محبوبہ ٹھہر جا بیاننا ربک یسلی تیرا رب تیرے تے درود تے سلام پہ پڑھ دے اے نالین نلا میرے محبوبہ نالین پا کے چلا. موسیٰ علیہ السلام اور سن جنہوں میں آکھیا فخلا نالے کا اپنی نالین زمین تے لا پہاڑی تے بھی آتے نالین لا کے آ لیکن سونیاں تو سنیاں جوڑیاں دے آسمانہ تو اگے بھی آ جا. تے نبی پاک دے صحابی جس گھوڑے تے بیٹھے ہون میں پڑھاں گا قرآن کسی مولوی دی گل نہیں مفتی دی گل نہیں پیران دی گل نہیں گل رب دے قرآن دی. اگر قرآن سچا ہے نا تے پھر جھوٹے دا دامن چھوڑ دے تے سچے قرآن تے جمع ہو جا. نبی دا صحابی بیٹھا ہے گھوڑے تے گھوڑے دی قدم لگے نے پتھر تے بچوں نکلی چنگاری
کیونکہ لوہار دے بنے ہتھاں دے نال گھوڑے دے سم تلے لگے جے وٹے تے لگے سخت تے چنگاری نکلے رب گھوڑے دے سماں جو نکلن والی چنگاری دی قسم چاری جے گھوڑے دا پیر مٹی تے لگے کچی تے دھوڑ نکلے تے رب اس دھوڑ دی قسم چاہتا ہے. میں قرآن پڑھاں گا اور نبی دا صحابی جس گھوڑے تے بہ گیا گھوڑا سپیڈ نال نسیا گھوڑے نو ساہ چڑھیا ہے رب نے فرمایا مینوں قسم ہے انہاں گھوڑیاں دی جنہاں تے تیرے صحابی تے گھوڑیاں نو ساہ چڑھیا ہویا ہے. آؤ ذرا قرآن پڑھنے ہم. اللہ نے اعلان فرمایا وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا. وَالْعَادِيَاتِ ضَبْحًا انہاں گھوڑیاں دی قسم محبوبہ جڑے دوڑ دے نے تے ساہ پھلے نے. وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا جے گھوڑے دا پیر فَأَثَرْنَ بِهِ نَقْعًا پیا پتھر تے چنگاری نکلے اس چنگاری دی قسم ہے جے گھوڑے دے پیر چو دھوڑ نکلے تے دھوڑ دی قسم ہے. فرمایا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا تے پھر لشکراں وچ جڑے تیرے غلام چھاتیاں کڈ کے گھس جاندے نے تیرے انہاں غلاماں دی قسم. گل غور نہ سنیے صحابی نبی پاک دا گھوڑے دے پیراں نال لگی مٹی مٹی دی نسبت نال دا تعلق گھوڑے دے کھر نال گھوڑے دا کھر دا تعلق گھوڑے دی جنگا نال گھوڑے دی جنگا دا تعلق گھوڑے دے پیٹ نال گھوڑے دے پیٹ دا تعلق گھوڑے دی کمر نال تے کمر تے کاٹھی ہے تے کاٹھی تے نبی دا صحابی ہے. گھوڑے دے کمر تے کاٹھی تے نبی دا صحابی ہے تے صحابی دی نسبت نبی نال ہے تے نبی دی نسبت رب نال ہے. اللہ نے میری قسم چاہی فرمایا وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا. اللہ اکبر. سامنے زیت شم میں اپنی گفتگو لپیٹ رہا ہوں اور اس گل نال حضور دے غلام نال سرکار دی مجلس سے تے نوجوان آیا تے آکھن لگا یا رسول اللہ سارے آکھ دو صلی اللہ علیہ وسلم آقا جی میں تواڈی بارگاہ چ اپنے سگے باپ دی شکایت لے کے آیا. اج ساڈے انہاں پیاریاں نے نوید صاحب نے شفیق ہوراں نے عتیق ہوراں نے ساڈے مریداں نے اپنے ابا جی ملک ضمیر حسین جانی مرحوم مغفور دے سالے ثواب واسطے محفل سجائی تے پیغام بھی دے کے جاواں کہ والد واسطے ایصال ثواب کرنا اے انہاں دا کم ہے جنہاں تے رب بھی راضی ہے رب دا نبی بھی راضی ہے تے ماں پیو بھی راضی تے پیر و مرشد دی بھی نگاہ. وگرنہ لوگ شراباں تے بھی اڑا رہے ہیں تے برائیاں تے بھی اڑا رہے ہیں تواڈے سامنے ماحول. اللہ اکبر. نوجوان کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے باپ دی شکایت لے کے آیا. سرکار نے فرمایا دس کیڑی شکایت؟ کہنے لگا آقا میرا باپ میری کمائی چو زیادہ حصہ لے لیندا ہے حالانکہ پورا مہینہ میں محنت کرنا جدو تنخواہ ملنی بابا میرا والد میری تنخواہ چو زیادہ حصہ رکھ لیتا ہے. سرکار نے صحابہ نو بھیجیا فرمایا صحابہ جاؤ میرے اس بوڑھے صحابی نو بلا کے لے آؤ جدا پتر شکایت کر رہا ہے. صحابہ پاک گئے گل غور نہ سنیے پیغام دیتا کہ اللہ دے نبی دے غلام تو انو سرکار بلا رہے ہیں. تواڈے دلیل پور دا حضور دا کوئی غلام ہوئے نا تے او دا عمرے دا ویزا لگ جائے یا حج دا ویزا ہوئے احسان صاحب تے خوشی نہ او سماندہ نہیں کہندا ہے بے جناب میں روٹیاں بھی پکانا مٹھائیاں بھی تقسیم کرنا. لوگ پوچھن مٹھائیاں کیوں تقسیم کر رہے ہو؟ وہ آکھے گا مینوں اللہ دے نبی نے اپنے بھوئے تے بلایا ہے.
جنہوں سرکار آپ بلاون اپنے غلام بھیج کے دی خوشی دا کی عالم ہو. اللہ اکبر. سرکار دے غلام اس بزرگ صحابی نو پیغام دیتا اللہ دے نبی تو انہوں بلا رہے لے کہنے لگا میں انہاں راواں تو قربان جاواں جتھوں میرے آقا دا پیغام لے کے آئے ہو. میں انہاں گلیاں دی خاک تو قربان جاواں جتھوں میرے سونے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیغام تسی لے کے ٹر کے آئے ہو. جاؤ میرے آقا نو آکھو یا رسول اللہ یا حبیب اللہ میں بڑھا ہو گیا میرے جسم جتنی طاقت کوئی نہیں کہ دوڑ کے آواں. یا رسول اللہ میں لاٹھی دے سارے اولی اولی چل کے تواڈی خدمت اندر آ رہی ہاں. جاؤ تسی میرے تو پہلے جاؤ کہ سرکار نو پیغام دے کے آؤ. ادھروں حضور دے صحابہ ٹرے ادھروں حضور دے اس بڈھے صحابی کھونڈی پکڑیے اولی اولی ٹردا ٹردا سرکار دی بارگاہ چ پہنچیا. کی ویکھیا او دا جوان پتر سرکار دی بارگاہ چ کھلوتا ہے. میرے نبی نے فرمایا آ میرے غلام سلام عرض کیتا حضور دی دست بوسی کیتی. کہنے لگا آقا میں قربان جاواں اپنی قسمت تو کہ سونے تساں مینوں بلایا ہے. یا رسول اللہ حکم کرو پر میں اس جوان نو جاننا ہے. جی آقا اینو کیوں نہ جانا اے میرے جگر دا ٹکڑا ہے میرا پتر ہے میرا بیٹا ہے. یا رسول اللہ اے میری جان ہے. میرے نبی نے فرمایا تیرا بیٹا تیریاں شکایتاں اللہ دے نبی دی بارگاہ پہ کردا ہے. جدو سرکار نے دسیا کہ بابا تیرا پتر اللہ دے نبی دی بارگاہ تیریاں شکایتاں پہ کردا ہے بابا زارو قطار رون لگ پیا. اکھاں چ آنسو آ گئے تے صبر دا دامن ٹوٹ گیا ہاتھ چھٹ گیا صبر تو تے رون لگ پیا. اللہ نے جبریل نو بھیجیا فرمایا جبریل جا میرے یار نو آکھ اس بزرگ صحابی نے راتی اپنے پتر دی جدائی اپنے پتر دی بے وفائی کچھ شعر تیار کیتے تے محبوب تسی انہوں آکھو بھرے مجمع ذرا سنا دے وے. سرکار نے فرمایا میرے غلام جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا جڑے شعر اپنے پتر دی بے وفائی تے راتی تیار کیتے نہیں ذرا سنا. حضور دا صحابی رویا تے تڑپ کے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا پہلے بھی یقین سی کہ اللہ دے سچے تے پکے رسول ہو اور غیب دیا خبراں جان دے ہو مگر سونیا آج یقین انتہا تے پہنچ گیا. پتہ چل گیا رب سونا تانوں ہر گل دا علم آپ عطا فرما دیندا ہے. یا رسول اللہ علی و شعر تے میں آپ بھی نہیں لکھے آقا علی تے میں اپنے آپ نو بھی نہیں سنائے. حضور نے فرمایا رب دا پیغام ہے بھرے مجمع جڑے پتر دی جدائی بے وفائی شعر لکھے نہیں سنا. عرض کردہ یا رسول اللہ میں شادی کیتی جوانی دے اندر تے دن رات دعاواں کیتیاں میرے اللہ کریم مینوں اولاد عطا فرما. کیونکہ میاں صاحب نے فرمایا سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانی اے میوا نبیاں نے بھی منگیا کر کر عذری بخانی. یا رسول اللہ میں رب دی بارگاہ دعا کردا رہا رب حبلی من الصالحین. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری دربار عالیہ چکھنڈی شریف نعرہ سلطانیہ حق بہو سچ بہو. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دن رات اللہ دی بارگاہ بیٹے دی واسطے دعا کرتا رہا. پھر وقت آیا میرے رب نے میری دعا قبول کیتی. رب نے میں نو چند تو سونا پتر عطا کیتا. یا رسول اللہ
میرا پتر جدوں ہسدا سی اونوں تک کے میں بھی ہسدا سا جدوں اے روندا سی اینوں تک کے میں بھی روندا سا کدی بیمار ہو جاوے تے میں بھی اینوں تک کے بیمار ہو جاندا سا ہر طبیب کول ہر حکیم کو لے جانا یا رسول اللہ ساری ساری رات اے دے سرانے بہ کے میں تو آواں منگدا رہیا مینوں پتہ سی موت پر حق کے کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے مگر آقا ایدی موت تو ڈردا سا دعا کردا سا میرے اللہ پتر دی حصے دی تکلیف مینوں عطا کر پتر دے حصے دی موت مینوں دے چھوڑ مگر میرے لال نو کوئی تکلیف نہ ہوئے یا رسول اللہ وقت گزردا گیا یا رسول اللہ میرا بیٹا جوان ہوندا گیا میں بڈھا ہوندا گیا ایدی کمر سیدھی ہو گئی میرا لک دورا ہو گیا آقا مینوں امید سی جس طرح پتر نو میں کھلایا ہن بڑھاپے چ مینوں کھوائے گا جس طرح پتر نو میں خدمت کیتی ہن بڑھاپے چ میری خدمت کرے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پتر جوان ہویا تے تکدا ہی نہیں ہن پتر جوان ہویا تے میرے ول ویکھدا ہی نہیں کتنے باپ نے جڑے درداں نال اولاد دے دکھ دی وجہ تو تڑپ رہے خالی کوٹھی تے لکھ دینا میری ماں کی دعا ہے موٹر سائیکل دی بتی پیچھے لکھ دینا ماں کی دعا جنت کی ہوا یا گڈی دے پچھلے شیشے تے لکھ دینا یہ میری ماں کی دعا ہے کدی ادھا گھنٹہ ماں دے پیر دبا کے ویکھ دے صحیح تینوں پتہ لگے گا رب دی کتنی رحمتاں وس رہی ہیں اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں ماں دے پیراں وچ بان وچ تینوں اتنی عظمت رب دے گا جتنی وڈی کرسی تے بہ جاویں تینوں اتنی بلندی نہیں ملدی جتنی ماں دے قدماں وچ باپ دے قدماں وچ بیٹھنا رب عطا کرے گا اللہ اکبر اج ساڈا پیارا شفیق دس رہے سی اللہ نے مہربانی کیتی ہے اللہ نے میرے تے کرم کیتا ہے اساں بھائیاں تے مہربانی کیتی ہے میں کہا بیٹا ساریاں گلاں نے مگر یاد رکھو اے ماں باپ دی دعاواں ہوندیاں نے جیڑی اولاد اپنے ماں باپ دا دل راضی کردی ہے رب بھی راضی ہو جاندا ہے اس تے رب دا حبیب بھی راضی ہو جاندا ہے ورنہ حضرت سلطان باؤ رحمۃ اللہ علیہ نے فرمایا اگر ماں باپ ناراض ہے تو تبلیغ تے چلا جا تیری تبلیغ قبول کوئی نہیں تو حج تے چلا جا تیرا حج قبول کوئی نہیں میاں باہو کی جانا مکے جدو حج ہووے وچ گھر دے ہو اے او ہستیاں نے انہاں دے پیراں چ بیت جنتی انہاں دے چہرے تے تک تے رب دا قبول حج سرکار نے فرمایا ہنس کے ویکھیا کر خوش ہو کے ویکھیا کر اج نوجوان کہندا میں لاہور جا رہا بیلیاں نال اج میں فلانے پاسے جا رہا اسلام آباد کدی ادھا گھنٹہ ماں دے پیر دبا لیا کر کدی ادھا پونا گھنٹہ باپ کول بہ کے انہوں ہسا لے کر آکھا کر ابا جی چھوڑو فکراں جے کدی غصہ ہو جاوے نا ماں باپ تے پھر سر جھکا لیا کر اللہ دی قسم جڑے ماں باپ دے سامنے سر جھکاندے نے زمانے تے رب انہاں دی کنڈ بھی نہیں لگن دینا کسی دے سامنے سر جھکن بھی نہیں دینا پہ تو سوا اپنی بارگاہ جھکاندے ادھے زمانے چ نہیں جھکن دیواں گا اللہ اکبر کہہ رہا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پتر نو جوان کیتا میں اپنی کمائیاں کھلائیاں آقا جی میرا پتر ایڈے جو گا ہو گیا ہے کہ میری شکایتاں اللہ دے نبی دی بارگاہ چ کر رہا حضور صلی اللہ علیہ وسلم باپ دا دکھڑا سن کے رو رہے صحابہ پاک بھی رو رہے آخر تڑپ کے وہ اشعار دا ترجمہ مختصر کر کے سنا رہے ہیں تڑپ کے عرض کر دے آقا مینوں امید سی جی میں کھلایا پتر مینوں کھوائے گا لیکن مینوں تکدا ہی نہیں یا رسول اللہ مینوں امید سی جی میں پلایا ایویں پلائے گا لیکن اس نے کدی میرا حال ہی نہیں پوچھیا تے رہی گل کمائی دی آقا اے دیاں پھپھیاں دی شادی میں آپ کیتی اے دیاں بہناں جوان ہویاں انہاں دی شادی میں آپ کیتی یا رسول اللہ تہاڈا حکم ہے کہ دھی دیان گھر آوے تے خالی نہ موڑی آقا اے دی کمائی چو حصہ لے کے اے دی پھپھیاں نو تھوڑا دے دینا اے دیاں بہناں جڑیاں غریب نے کدی میرے بوئے تے آ جاون تے انہاں دی تلی تے تھوڑی جی چیز رکھ دینا تاکہ بیٹی راضی ہو کے جائے رب بھی راضی ہو جاسے رب دا حبیب بھی راضی ہو جائے میں ممبر رسول تے بہ کے دس رہا بہت سارے بندے نماز بھی اگے ہو سنے روزے بھی اگے ہو سن لیکن وہ جنمی ہو سن جیڑے دیاں دا حق کھاندے جیڑا بہناں دا مال کھاندے
بہن جائیداد نہ دے تے آنے میرے واسطے مر گئی میرا منہ نہ تکی اللہ دی قسم دوہاں جانا جو ذلیل ہوندے نے سکھ نہیں ہوندا تے جیڑا دھی بہن دا دل راضی کرے نا خدا دی قسم اس تے اللہ بھی راضی ہے اللہ دا محبوب مصطفیٰ بھی راضی اللہ اکبر خالی نمازہ روزے تے گل نہ رکھی خالی حجہ زکاتہ تے گل نہ رکھی دیاں دیانیاں دا حق ادا کری کہنے دی غیرہ کول چلی گئی حصہ کی دینا ہے کہ تم بھی غیر دی دھی گھر لے کے آیا تو کیوں حصہ لینے تو سا زمانے چ بڑے بڑے لوگ تکے ہو سن عدالتہ چ روز کے سن بہنا براواں دے جائیداد دے لیکن کدی تکا نے برا کے دے مینو بہن حصہ نہیں دین دی کدی کسی براؤ بھی آکا میں میرا سارا حصہ بہن لے لے کوئی بندہ نظر آیا نے ماں ضرور دسے میں او دے قدم بھی چمساں کہ بہن دیوے تے بھرا نہ دیوے بھرا کدی سنا نے کسی بھائی آکا ہوئے کہ میں اپنا حصہ بہنوں دینا اور بھائی اسی ماں باپ چو بیٹی پیدا ہوئی اسی ماں باپ چو بیٹا رب نے عطا کیتا اور رب چاہیا تے تینوں کوئی تری مخلوق بھی بنا دے ویا لیکن بھائی نہ تو اپنی مرضی نال مرد بنے نہ وہ اپنی مرضی نال عورت بنی ہے اذن ربی سی اللہ اکبر جے تیرا 100 روپیہ تے رب نے او دا 50 روپیہ بنا دیتا او دا حق مارن دے چکر کیوں اپنی آخرت برباد کرنا ہے اللہ اکبر سامنے نسیت شام آج دے دور لوگ تڑپ رہے اولاداں دے ہتھوں تنگ نے اولاداں ماں باپ دے نال بے وفائی کر رہی نے بے لیا اس حضور دا صحابی جدو پتر دا دکھڑا سناندا نا تے میرے نبی رو رہے نے آپ دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی اور میرا نبی جڑا دشمناں نو بھی دعاواں دیندا سی نوجوان دا گریبان پکڑیا تے فرمایا خبردار اج تو بعد باپ دا گلہ نہ کری اج تو بعد اپنے باپ دی شکایت نہ کری انت و مالک لابیکا تو تے تیرا سارا مال تے جائیداد تیرے باپ دیے چاہے تینو دیوے چاہے ساری کھا لوے میں گل مکا رہا اج انہاں کول پوچھ جنہاں دا باپ دنیا تو ٹر گیا باپ دی قدر دے کول نہ پوچھ جے دے کول باپ دا سر سایہ موجود ہے ماں دی قدر پوچھنیاں تے او دے کول نہ پوچھ جے دے کول ماں ہے او دے کول پوچھ جدی ماں ٹر گئی روے گا آکھے گا یار کاش میری ماں ہویا میں خدمت کریاں کاش میرا والد ہویا میں خدمت کریاں تے جنہاں نو موقع ملیا ہے اپنے ماں باپ دے قدم دبایا کرو روز ادھا پونا گھنٹہ کم از کم اپنے ماں باپ دے پیراں وچ بیٹھ کے انہاں دے پیراں دی تلیاں ملیاں او پے آکھن کوئی تھکاوٹ نہیں جا پتر آرام کر تسی آکھو نہیں میرے والد محترم نہیں والدہ محترمہ اے میں آرام نہیں کرنا میں اپنے رب نو راضی کرنا ہے رب دے حبیب نو راضی کرنا ہے اللہ اکبر حضور نے دسیا ہے کہ تو تے تیرا سارا مال تیرے باپ دے اج اس محفل دا یہی پیغام ہے اگر ماں باپ نال وفا کرے گا رب بھی تیرے تے راضی رہے گا اگر ماں باپ تیرے تو ناراض نے تے کعبے وچ بھی تینوں کچھ نہیں لبنا مدینے جا کے بھی تینوں کچھ نہیں لبنا مدینے والے بھی کہندے نے پہلے گھر والا کعبہ درست کر کے آ تے مدینے والا بھی راضی ہے کعبے والا بھی راضی ہے میری دعا ہے اللہ پاک اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے ملک ضمیر حسین جانی انہاں دے درجات بلند فرمائے جتنے احباب علماء کرام حفاظ کرام میرے بھائی احباب دور تو نزدیک تو اس محفل کے اندر تشریف لائے اللہ سب دی حاضری قبول فرمائے تاڑی مار اڑانا حضرت باہو اسی آپ پہ اڈڑ ہارے ہوں